کئی مولویاں نو بھی جنازے نہیں آتے، کئی مولویاں نو بھی دعاواں نہیں جی آدیاں. میں تھانوں حقیقت گل کہہ رہا. ایک جگہ سے میں جنازہ پڑھان گیا، ایک پیر سی، انہیں پگ بنی چنگی وڈی، انہیں ہاتھ بڑی لائی. انہوں پتہ لگ گیا کہ دسیا بھابیاں دا مولوی آیا یوسف پسروری. وہ میجر سی، وہ دی بیوی فوت ہو گئی. اس پورا خاندان میری تقریر تے حدیث ہویا. انہوں نے کہا جی جنازہ بھی تھی پڑھاؤ. میں چلو یار نویں نویں حدیث ہوئے نے، جانا چاہیے. میں چلا گیا. وہ پیر نے تھلے ایک کپڑا بچھایا، اتنے پیر کھلوتا، اتنے انہیں پگ بنی. انہیں کہا جنازہ میں پڑھانا، ساڈا بھابیاں مگر نہیں ہوندا. میں کیا ہوں میں کیا تھوڑے مگر میری نہیں ہوندی، اتنے لڑائی ہو پینی. میں ان پیر نو اگے ہو کے کیا میں گل ہے تو آنا میں جنازہ پڑھانا ہے، تو جنازے دیاں دعاواں مینوں سنا نا تے جنازہ تو پڑھا. وہ پیر دی پھوک نکل گئی. مولوی ایک دو سن میں تھی مینوں جنازے دیاں دعاواں سناؤ نا، عورت فوت ہوئی ہے، تسی جنازے دیاں دعاواں سناؤ، تھی پڑھاؤ، میں تھوڑے مگر پڑھنا. میں کیا اگر نہیں نا دعاواں آدیاں منہ تو کھول چھڑے نے، تھانوں آدیاں کو نہیں. تھانوں پتہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ہی کرنا ہے، اتنے کہڑا کسی سننیاں نے. تو میں تسی مینوں سناؤ نا، پتہ لگے تسی دعاواں پڑھ بھی سکتے ہو. نہیں تو پھر تسی تینے میرے مگر کھلوو، میں پڑھانا تسی سنو. نعرہ تکبیر، صداقت حق اہل حدیث، علماء اہل حدیث. اور ساڈے مگر تے لوگ جنازے پڑھ کے اہل حدیث ہو جاندے نے. بھئی ایویں لوگ دعاواں کردے نے. 523 چک کے بورے والے دے کول میں جلسے تے گیا، اتنے اچانک مائی فوت ہو گئی. انہاں کہا جی پسروری صاحب آئے نے جنازہ پڑھا. میں جنازہ پڑھایا، 10 بندے اس جنازے چ اہل حدیث ہو گئے. بریلوی جڑے جنازہ پڑھنا آئے سن تے میں جنازہ پڑھایا تے 10 بندے کہنے لگے سانو اج پتہ لگا ایویں جنازہ پڑھائی دے. اس واسطے مرنا بھی اہل حدیث دا، جینا بھی اہل حدیث دا. اہل حدیث ہو تسی اللہ دا شکر ادا کرو. تھوڑے علماء تھانوں مگروں نہیں لاندے، جنازہ پڑھان دا حق ادا کردے نے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہیاں دعاواں پڑھ دے. آئیے ذرا غور کیجئے نا، میں بات کر رہا ہاں. بندہ دنیا تو مرد ہے، وہ کپڑے اتارے جاندے نے، ہو کے مجبور آخر تختے تے پایا اے، اتار لو کپڑے اے دے آخ سنایا اے. اوے کسے بھی دل اندر رحم نہیں آیا اے، پاڑن پوشاک تھاؤں تھائیں، پھر دے کے گسل گل وچ کفنی چا پائیا. لے اوے ویرا تیری ایہوئی کمائیا، چھڑ دیتا تینوں اج اے پیڑاں تے پائیا، کسے بھی ساتھ دیتا نہیں. پتہ نہیں وہ ایک کفن بھی لبنا جے کہ نہیں کمائی چو. کفن چ بھی شک کے، قبر چ بھی شک کے، موت برحق کے. ضیاء الحق نو نہ کفن ملیا نہ قبر ملی، ٹوپی پھڑ گئی اسلام آباد نہ پیے، باقی دے جسم دا رہا ہی کچھ نہیں سی. کفن چ بھی شک کے، قبر چ بھی. آ جڑی کمائی کما رہے ہیں پتہ نہیں ہے جو کفن دے 2 گز کپڑا بھی لبنا ہے کہ نہیں. میں ویکھیا بڑے بڑے کپڑیاں دے ملاں دے مالک دنیا تو گئے، اپنی کمائی چو کفن بھی نہیں ملیا. کپڑے دیاں دکاناں تے مارکیٹاں دے مالک گئے، انہاں نو اپنیاں کمائیاں تے دکاناں دے وچوں کفن دا 2 گز ٹوٹا نہیں ملیا. کفن چ بھی شک کے، قبر چ بھی شک کے، موت برحق کے. موت آنی آنی ہے، موت آندی ہے، موت نام ہے کہیں دے میرا، تے جس گھر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں، تے خوشیاں خاک ملاواں. رستم جائے بہادر لکھاں، میں پونی وانگ مروڑے،
میں لکما کر لکمان جیاں تھی حکمت مان تروڑے موسیٰ جے پیغمبر میں تھوں ایک پل مولت نہ پائی آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی ادھر میرے وال دیکھو اے شطرنج حیاتی والی لگ دیے بہت پیاری اوے کھیڑ گئے نی لاکھ ہزاراں تے اوڑک بازی ہاری دنیا تو جڑے چلے جاندے نے وہ کدی واپس آیا کر دے نہیں ہن جڑے ٹر گئے نے انہاں کو اساں جانا ہے انہاں ساڈے کو نہیں آنا اے ویکھ لا پہلے بے نماز قبر چ گیا تے آقا فرماندے نے اس بے نماز دے اوتے 99 سپ اللہ مسلط کر دیندے نے ایک گھٹ 100 وہ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا آقا فرماندے نے بے نماز نو قبر چ مارا پیندیاں نے لوہے دیاں گرزاں نہ فرشتے مار دے نے اگر وہ گرز کسے پہاڑ تے مار دیتی جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے وہ گرز اتنی تگڑی ہے اللہ اللہ جدو بے نماز نو قبر چ مارا پیندیاں نے چیخاں ماردا ہے روندا ہے کرلاندا ہے اے دیاں چیخاں آقا فرماندے نے تواڈے ڈنگر تے جانور سن دے نے اگر تسی سن لو تسی قبرستاناں دے اندر مردے دفن کر نہیں چھڑ دے ہو بے نمازو اپنا فکر کرو فکر آج ساری فجر بھی جڑی ہے بستر تے لنگ جاندی ساری رات فیس بک دا جدوں دا رولا پیا نا ساری رات ہی فیس بک چلاندے جدوں دی فیس بک آ گئی ہے قرآن دی تلاوت بھی گئی ہے میں صحیح گل کر رہے ہیں فیس بک تے لگیا رہنا ہے انگل چلتی رہنی ہے تے قرآن دی تلاوت نہیں ایسا کرنی قرآن نہیں پڑھنا زندگی تھوڑی ہے قلیل ہے اگلا سفر بڑا طویل ہے اگلے سفر دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے پتہ ہے تو 50,000 سال دا پہلا دن ہونا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے اتو نظر بچا کے ٹور چلیے اگے سفر بڑا لمیرا ہے اے قبران دے ٹیر اچیرے نی 10 تھلے وس دے کیڑے نی او کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے گل بڑی باکمال جاویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑائے ایتھے قبران دے ٹیر اچیرے نی 10 تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڈی لگی توڑ نبا اللہ ساڈا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے بے نماز قبر چ جاندا ہے آقا فرمایا ادھر میرے ال ویکھو اس طرح بے نماز دیاں دوویں دیواراں مل جاندیاں نے اس طرح ایدیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے بے نماز دی گل کرنا پیا قیامت تک ایدی قبر دے اندر جہنم دا ایک دروازہ کھول دیتا جاندا ہے بے نماز دے کول فرشتے آوندے نے پوچھدے نے من ربو کا تیرا رب کون ہے آندا ہا لا ادری مینوں نہیں پتا رب کینوں آندے نے تے گل ٹھیک ہے جنہیں دنیا دے اندر رب نو سجدہ نہیں کیتا انہوں قبر دے اندر جواب آنا ہی کوئی نہیں
आका फरमाते ने ये कहंदा हाँ हाँ लादरी मैनू नहीं पता मां दीनों का तेरा दीन केड़ा है आंदा हाँ हाँ लादरी मैनू नहीं पता मन नबियों का तेरा नबी कौन है आंदा हाँ हाँ लादरी मैनू नहीं पता उतो आवाज आउंदी है अन कज़बा अब्दी मेरे बंदे ने झूठ बोले है फा अफरशूहु मिनन्नार व अल्बसूहु मिनन्नार वफ्तहू लहू बाबन इलन्नार फरमाया इहदी कबर दे अंदर जहन्नम दी अग दा बिस्तर लगा दियो जहन्नम दी अग दा इहनू लिबास पहना दियो ते जहन्नम दा दरवाजा इहदी कबर दे अंदर खोल दियो हुण कयामत तक इहदी कबर दे अंदर जहन्नम दी अग पैंदी रहेगी आइए ए बेनमाज है कबर च भी इहदा बुरा हाल है अल्लाह अल्लाह ते जदों बेनमाज कबरां चों क़यामत नूं बाहर आउणगे वमन आरज़ अन ज़िक्री फ इन्न लहू मईशतन ज़नका व नहशुरुहु यौमल क़ियामति आमा असी बेनमाज़ां नूं क़यामत दे दिन अन्निया करके उठावांगे की करके अन्निया करके उठावांगे बेनमाज़ां ये कहणगे अल्लाह साडियां ते अखां सन फरमाया तुसीं दुनिया च नमाज़ां नहीं सुनो पढ़दे अज मैं तुहाडी बेनाई नूं सलब कर लिया हुण किसी अन्ने बंदे नूं पुछो ना भी किवें टुरिया जांदा बेनमाज़ां नूं अन्निया करके उठाया जाएगा कई बंदे कबरां चों बाहर आउणगे इन्हां दे सिर ठां ते लत्तां तां ये सिर दे बल चल के अल्लाह दी अदालत च जाणगे सहाबा कहते ने अल्लाह दे रसूल ये सिर दे बल चल लैणगे फरमाया जेड़ा रब तुहानू पैरां दे बल चलांदा रहा है वो सिर दे बल भी चला लवेगा महबूब जी इन्हां दा गुनाह की होएगा इन्हां सिर दे बल चलना है फरमाया मेरी उम्मत दे सूदखोर होणगे आ जेड़े सूदी नहीं दुनिया ही सूद लैंदे ने देंदे ने सूदी कारोबार करदे क़यामत जदों इन्हां कबरां च उठना लत्तां तां ते सिर ठां सब तो हल्का गुनाह जिहड़ा सूद दा इंसान अपनी मां नाल 36 मरतबा बदकारी करदा है अज केड़ा घर है जिहड़ा सूद तो खाली है असीं ते कारोबार भी करना होए ते बैंक को कर्जा लैने बोलदे ने जिहड़ा बंदा बैंक को कर्जा लैके कारोबार शुरू करदा पूरी जिंदगी अपने बच्चों नूं हराम खुआंदा एक कारोबार की इब्तदा ही हराम तो रख दी और सूद का पैसा होए जिहड़ा हलाल भी नाल लै जांदा है और क़यामत में जो सूदी उठणगे ना या तखब्बतहु शैतानु मिनल मस इन्हां दी हालत यह होएगी कुरान कहंदा है जिस तरह फुटपाथां दे उत्ते जहाज नहीं पे हुंदे चरस पी के ये हाल क़यामत नूं सूदियां दा होना है नबी पाक फरमांदे ने मैं जदों जहन्नम दी मैनू विखाई जा रही सी मैं वेख्या बड़े बड़े वड्डे पेट ने बड़े बड़े हाईकल जिस्म ने ते पेटां दे अंदर सप पे चलदे ने मैं पूछया जिबरील ऐ कौन लोग ने जिन्हां दे पेटां दे अंदर सप चलन डे ने फरमाया महबूब जी ये तेरी उम्मत दे सूदखोर ने मेरे भाइयों कईयां ने कबरां चों बाहर आउणा है नबी अलैहिस्सलाम फरमाते ने उन्हां दे मुंह बांदरां दे होणगे जिस्म पिछों इंसान दा होएगा सहाबा आंदे ने अल्लाह दे रसूल इन्हां दे मुंह बांदरां दे क्यों होणगे इन्हां ने केड़ा गुनाह कीता होएगा फरमाया मेरे सहाबियो जिस तरह बांदर शरारती जानवर है इस तरह मेरी उम्मत दे चुगलखोर ने जिहड़े दुनिया च चुगलियां करदे सन ये चुगलियां करके मुसलमानों नूं आपस च लड़ांदे सन अज इन्हां दा पिछला धड़ जिहड़ा जिस्म है वो इंसान वाला है ते मुंह इन्हां दे अल्लाह ने बांदरां दे बना दिते ने की तुसीं समझदे हो कि दुनिया च चुगली करना कोई गुनाह ही कोई नहीं नबी अलैहिस्सलाम ने फरमाया कोई चुगलखोर जन्नत च दाखिल नहीं होएगा ये मुख्तलिफ हालतां ने जिस हाल च बंदे ने मरना है उस हाल च क़यामत नूं उठाया जाना है अगर खुदकुशी करदा मरिया ना तो खुदकुशी करदा ही क़यामत नूं उठेगा दुनिया के अंदर शराब पी के मरिया शराब पींदा ही उठेगा नबी पाक ने फरमाया ना कई हाजी अहराम की हालत च मरदे ने तो क़यामत नूं जदों उठणगे ना
قبراں چوں تے کہن گے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. یہ تلبیے پڑھتے ہی حاجی قبراں جو باہر آؤ گے. نبی علیہ السلام نے فرمایا نا جدو بندہ مرے تو دا سر جڑا نا کفن نہ ٹکنا چاہیے نا ٹک دے ہو نا, لیکن حاجی مرے نا حرام دی حالت وہ دا سر نہیں ٹکتا. اللہ تھانو موت دے تے خاتمہ بالایمان دے. میرے بھائیو اخیر جدی چنگی ہو گئی نا, دنیا تو مرن لگیا جنہوں کلمہ نصیب ہو گیا, او دے ورگا بندہ کائنات چ کوئی نہیں جے. نبی پاک نے فرمایا من آخر کلام ہی لا الہ الا اللہ داخل الجنہ, جنہیں مرن لگیا کلمہ پڑھ لیا ڈائریکٹ جنت چ داخل ہو گیا. تے نمازی آدمی نو کلمہ نصیب ہونا ہے, مسلمان نو نصیب ہونا ہے, نہ بے نماز نو نصیب ہونا ہے, نہ مشرک نو نصیب ہونا ہے. یہ گل یاد رکھ لو, نوٹ کر لو. اج ساڈیاں نمازاں ضائع ہو رہی نے, نمازاں دی حفاظت نہیں اسی کردے. ساڈیاں مسیتاں پکیاں نے, نمازی کچے نے. نمازی آدمی دی ایک اپنی ٹھاٹھ. کئی بندے قبراں چوں اٹھن گے, انہاں دے قبر دے کنارے تے لیا کے سواریاں کھڑیاں کر دتیاں جان گیاں. بڑی خوبصورت سواری ہوئے گی, نمازی وچوں نکلے گا قبر چوں دے اوتے بیٹھے گا تے نالے پوچھے گا تو کون ہے, تو سواری بول کے آکھے گی میں تیری نماز ہاں, میں تیری نماز ہاں. نمازی دا تے مقام ہی بڑا اللہ دے. بندہ گھروں وضو کر کے ٹردا ہے نا جدوں, تے اتوں آواز آوندی آئی تو ایویں چلاں جویں حرام بن کے تو بیت اللہ دے حج واسطے جا رہے. نمازی وضو کر کے جدوں گھروں ٹردا ہے, آقا فرماندے نے ایویں ویں جویں احرام بن کے بیت اللہ دے حج واسطے جا رہے ہے. دوجی حدیث آندی ہے بندہ نماز واسطے گھروں وضو کر کے ٹردا ہے, اللہ اپنے فرشتیاں نو آندے نے او میرا بندہ میرے گھر نماز پڑھنا آ رہا ہے, تے میرے فرشتیو جنت دے اندر اعلیٰ تو اعلیٰ دی مہمان نوازی تیار کر دیو. سبحان اللہ. تے ہن اے سویرے سویرے فجر لے اگر کوئی بابا اپنے پتراں نو کہے بے نا پتر نماز پڑھو, تے پتر بابے دے گل پے جاندے نے, نماز نہیں پڑھتے. ٹبراں دے ٹبر گھراں دے گھر بے نماز نے. نمازی آدمی قبر چ جاندا ہے, توجہ او بے نماز سی, اے نمازی ہے. قبر چ جاندا ہے, جگاں دے پیر فرماندے نے آسمان تو فرشتے آندے نے, نو اٹھاندے نے بٹھاندے نے قبر چ, تے سامنے نا سورج غروب ہو رہا ہے. تے فرشتے آندے نے بھئی من ربو کا, یہ اگوں آندا ٹھہر جاؤ جواب بعد چ دینا, پہلو مینوں اثر دی نماز پڑھ لین دیو, میری اثر دی نماز جا رہی ہے. اب ویکھلا نمازی نو قبر چ بھی نماز دی فکر ہے. تو ہن اگوں فرشتے کی آندے نے, فرشتے راضی ہو کے آندے نے نمازاں پڑھن دے ویلے ختم, ہن اجر لین دے ویلے شروع ہو گئے نے. اور میرے بھائیو اصل زندگی اے وے, جدو ماں دی اندھیر کوٹری چ بندہ دنیا تے آندا ہے ہتھوں پیروں خالی تے لکوں گلوں ننگا ہی آندا ہے نا, تے جدو قبر دی اندھیر کوٹری چ جانا ہے ادو بھی ہتھوں پیروں خالی تے لکوں گلوں. سیات کا دی چکی کسی دا پلاٹ نہیں چھڑدے, کسی دا مکان نہیں چھڑدے, کسی دی دکان نہیں چھڑدے. کدی ایسا ہویا بھی حضرت صاحب نے حرام بڑا کٹھا کیتا, کفن نو جیب لاؤ وچ پا دیو, حرام تو ایتھے جمع کروا کے جانا ہے, حساب اگو تو دینا ہے, تیرے بچیاں نہیں دینا. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ایک تن کے, اج قبراں نو لے چلے تینو جانجی بن کے. اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے.
اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے گل بڑی با کمال لا کی ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے وہ بولو سارے دی اوقات یہی ہے نا جنہ واسطے جنہ نہ بڑا پیار ہوندا ہے نا بچے اولاد بھرا وہ ٹپ بھر کے پاندے نے بکانا نہیں پاندے وہ کئیاں دے ٹپ بھر کے پاندے تے کدی اج تک ایسا ہویا کہ بھرا نے کیا ہوئے میرے بھرا نو کڈو منو ایتھے دفن کر دیو بول دے نہیں اینی وفا ہی ہے یہ بعد کئی سال گزر جاندے نے تیری قبر تے دعا بھی نہیں کرنا ہوندے بولتے نہیں کنیاں کو جانے اسی اپنے عزیز و اقارب دی قبراں دے اوتے بھرا دی باپ دی قبر تے دعا کر بلکہ ہونا کی ہے ادھروں روح نکلی تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سگات نو پہچان لے کفن دی چٹی جئی سگات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے گل بڑی با کمال تیرے پچھوں تینوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے قبر والی اس کالی میرے بھائیو اے مومن ہے نمازی ہے اللہ اللہ یہ آندہ میرا رب اللہ تیرا دین کیڑا ہے فرمایا دینی الاسلام من نبیوں کا تیرا نبی کون ہے نبی جی محمد صلی اللہ علیہ وسلم اتو آواز ہوں ہے ان صدق عبدی میرے بندے نے سچ بولے ہے فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا له بابا الى الجنہ جنت دا بہترین لباسے نو پہنا دیو جنت دا بسترے دی قبر چلا دیو جنت دا دروازہ دی قبر چ کھول دیو نال آواز آوندی ہے نام سو جا کا نومت العروس جویں پہلی رات دی دلہن سوندی ہے اس دلہن نو او دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکدا تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکے گا اللہم جعلنا منہم اللہ سانو انہاں لوکاں جو کر دے اچھی کہہ دو آمین اللہ سانو مومنین چو کری اللہ سانو اپنے مقرب بندیاں چو کری اللہ انہاں چو کری جنہاں نو تو پوچھنا ہی نہیں اور جڑا نمازی ہے نا ایدہ حساب بھی قبر دا بڑا آسان ہوندہ ہے نمازی نو موجہ بڑیاں نے دنیا دے ویچتے ذرا نیرے چونا پہندہ ہے نا جڑا بندہ نیرے چل کے ہوندہ ہے نا قیامت دے دینے دے اگے پچھے سجے کھبے اللہ ہی دینے نور ہی نور ہوئے گا سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ سنو 5 ٹائم دا پکا نمازی بنائے اور قبر دا موت دا فکر کرن دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انا اسألک بأن لک الحمد لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک استغیث